ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم. اعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وأهل بيت الطيبين الطاهرين المعصومين لا سيما بقية الله في الأرضين روحي وأرواح العالمين لتراب مقدم الفداء ولعنة الله على أعدائهم ملعونين من يومنا إلى قيام يوم الدين أما بعد فقد قال الله الحكيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. مومنین اکرام، اج 28 صفر دی رات ہے. میرا دل چاہتا ہے جو میں مسلمانہ دا دیتا ہویا اجر رسالت، جس اجر رسالت دا اللہ نے حکم دیتا جو میرا رسول اپنے امتیاں کولو اپنے اجر رسالت دے بدلے اپنی اہل بیت دے نال مودت اور مودت اور محبت دا تقاضا کر، مسلمانہ نبی دے ونجن تو بعد جڑا اجر رسالت دتے نا اولاد رسول نو، او شروع تو پہلے تو ہو چکے لیکن قافلہ حسینی مظلوم کربلا امام حسین علیہ الصلوۃ والسلام نانے دا وسطہ شہر کدوں چھوڑیا، نانے دا وسطہ وطن 28 رجب، نانے دا وسطہ شہر مظلوم کربلا چھوڑیا. عزاداران مظلوم کائنات اللہ گواہے، جداں معاویہ مر گیا اس دی جات یزید خلافت تے بیٹھا، تے بات یزید دے خلافت تے بہن دے نال چند ہستیاں دے واسطے اس نے بیعت دا تقاضا کیتا، جس چو ایک ہستی مظلوم کربلا زہرا دا مظلوم بچڑا حسین ہا، نانے دے روزے تے بیٹھے عبادت الہی کر دے ہاں. جو ایک قاصد آیا، میں مختصر کر کے عرض کرنا چاہنا، جو قاصد آیا قاصد نے پیغام سنایا، جدا پیغام ملیا مظلوم کربلا نانے دے روزے تو اٹھ کے گھر آئے، جدا گھر آئے نا تبات بھیڑا بھیرا دے چہرے تو ڈٹھا، بھیڑا گھبرا گئیاں، ہک بینو آدیان آجا ساڑا حسین ویر پریشان ہے، کوئی مصیبت آ گئی. اللہ گوانے جدا بھیڑا دے دل بڑے نازک ہوندے نا، وات بھیڑا ہون زینب و کلثوم جیسیاں، بھیرا ہووے حسین جیسا تے بھیڑا ود بھیرا دے چہرے نو پڑھ لینیاں، بھیڑا بھیرا دے چہرے نو جدا پڑھے نا تو بات مظلوم کربلا تے سوال کیتے، مظلوم کائنات فرمایا مینیاں نازانیاں پلیاں بھیڑا، میں کو دربار چ بلایا تے اس مقام تے خطبہ علماء پڑھ دے رہا دن، جو آلیا آخیا اسی حسین ویر میں کلیاں دربار نہ منجن دے ساں، انہاں درباراں تو میں ڈہڈی ڈری ہوئیاں، او میری ماں زہرا دربار گئی آئی، میری ماں زہرا خالی ولائی آئی،
حسین ویر میں کلیا نہ ونجن ڈیساں آزاداران مظلوم کربلا اللہ گوانے میرے آقا مظلوم کربلا کلے نہیں گئے پنجا ہاشمی جوان مظلوم کربلا دے نال کم و بیش روایات چ اختلاف ہو سکدا پنجا ہاشمی جوان مظلوم کربلا دے نال آن جداں اے پہنچن دربار اتے دربار بیٹھے ملعون نے خط پیش کیتا اطلاع دیتی ایک مرن والے دی اطلاع ایک تخت باون والے دی اطلاع وط مظلوم کربلا نے کلمہ استرجا پڑھیا ان للہ و ان الیہ راجعون آزاداران مظلوم کربلا اللہ گواہ نے کتنا غریب آ زہرا دا بچڑا اے جدا مظلوم کربلا فرمائے نہ تساں مینڈے کولو اد رات ویلے بیعت دا تقاضا کر دے پیو میں چھپ کے بیعت کرن والا نہیں میں علل اعلان ایسی بیعت کرے ساں کہ کہیں ملعون ان بیعت دی جرت نہ پوسی کہیں ملعون ان بیعت دا تقاضا کرنا نہ پوسی کہیں حسینی نو بیعت کرنی نہ پوسی اللہ گواہ نے بڑا درد بھرے جملین جدا مظلوم کربلا اٹھن لگے نا مروان کمینہ آ دے اے ولید ہونے تیرے اگر ہاتھ چو چلا گیا حسین وات تینڈے ہاتھ چ نہ آسی میں نو اجازت دے میں مظلوم دا سارے کلم کراں اللہ گواہ نے جڑا مقتل جملے نہ ہوئے اے مل دین جدا غریب کربلا نے آواز بلند کیتی نا تکبیر دی آواز دا بلند کرنا فاول من دخل عنہم شہرن سیفۃ العباس ابن علی جا سارے تو پہلے جڑی ہستی اس دربار دے اندر دروازہ توڑ کے آئیے نا او دا نا ہائی عباس عباس دے ہاتھ ہی تلوار آئی عباس آقا فرمینے آئین میرے آقا حسین میں کو دسات سہی میں بھی جیندا ہوا میں دی زندگی کہیں کمینے دی جرت ہے جو تنے سر دنا چاہے میرے آقا حسین نے میرا عباس دے سینے تے ہاتھ رکھ کے حوصلہ دے کے فرمایا عباس تنی منزل مدینہ نہیں تنی منزل کربلا ہے اللہ اکبر عزاداران مظلوم کربلا اللہ گواہ نے مظلوم کربلا جداں کربلا مظلوم کائنات نے جداں دربار چولن نا تو مقتل دے جملن صاحب خلاصۃ المصائب والے نے بھی لکھیا بعض مقاتل نے بھی لکھیا کہ مظلوم کربلا جتنی دیر دربار رہے نا بھیڑا گھر چ آرام نہیں کیتا کدا سینے چ کدا کمرے چ دعائیں بیٹھیاں منگدیاں انشاءاللہ حسین دو خیر ہوئے اللہ گواہ نے میں آدھا رہنا بزرگ علماء بھی پڑھتے رہتے ہیں خطبہ بھی پڑھتے رہتے ہیں جدا مظلوم کربلا دربار چو واپس ولن نتوت تیاری دے کم شروع ہون لگ پے ہن غریب کربلا گل مار گیا دن عباس تیاری کرو ہن تیاری دا کے ود غریب کربلا ایک اور کم کیتے او درد بھرا کم کیڑا مظلوم کربلا خراما خراما ٹر دے ہوئے نانے محمد دی قبر تے ہوئے نانے دے روزے تے آ کے سلام ولائے نے آدے نہ سلام علیک یا جدا او نانا میں حسین دا سلام نانا میں پوچھن آیا میرے کو بیعت دا مطالبہ ہوئے میرے واسطے کیا حکم ہے اللہ گواہ نے میں آدا قبر رسول چ آواز آئی ہے آ دن بچڑا حسین ہن عراق دا سفر شروع کر ہن نانے کو پیغام لے کے جد نانے دی قبر تے آیا حسین مولا خراما خراما ٹر دے آیا ہن ود ماں زہرا دی قبر تے آئے ہن اللہ گواہ نے جد نانے دی قبر تے آیا غریب ٹر دے آیا جد ماں زہرا دی قبر تے آئے
ٹرد نہیں علماء فرمند غریب انجائے جی میں جی گل پاس پانی آد اللہ گوانے زیادہ رون علماء فرمند جد ماں دی قبر تے آئے ہن کم کیڑا کیتے غریب کربلا ماں دی قبر دے نال غریب سم پے نے جویں چھوٹا بچہ ماں دے نال سم دے سم کے آ دے ماں ماں میں پوچھن آیا مدینہ پیا چھڑے نا اما میں پوچھن آیا میں دنیا دیا نو نال لئی ونجایا نا لگان میں آدھا قبر بدول جو آواز آئی عزی حسین وجڑا میں منت نہیں کریں دی لیکن یاد رکھے ننو نال لئی ون او زیا جنگل کربلا او مینیا دیا نادا دیا بلیا دی مینیا دیا دا خیال رکھے على لعنة الله على قوم الظالمين مس يعلم الذي ظلموا أي منقلب ينقلبون.